دوستان ذی وقار تسی لوگ بڑے مقدر والے لوگ ہو، بڑی قسمت والے لوگ ہو، بڑے نصیبے والے لوگ ہو کہ جنہاں نو اللہ نے آمینہ دے لال دا غلام بنایا ہے۔ ایک باری سارے پیار نہ لاکھوں نہ سبحان اللہ۔ خالی جا پہ یہ کہ تھوڑا تھوڑا دے آ جاؤ نہ پیچھے ہونے والے تاکہ مسئلہ نہ بنے۔ کاری صاحب موڑ موڑ تو ان پہ دین تے نہ موڑ اپنی بولی جا کیا تے موڑ تو صاحب ہے نا۔ دوستان ذی وقار کائنات کے اندر 1,24,000 کم و پیش پیغمبر اللہ نے مبعوث فرمائے۔ تمام انبیاء کرام، تمام رسول، تمام مرسل کائنات کے اندر رب دی بارگاہ چو عزتاں، شاناں، مقامات، رفعتاں، درجات تے بلندیاں لے کے آئے نے، لیکن جڑا مقام اللہ نے اپنے محبوب نو عطا کیتا ہے او کسی ہور نو عطا کیتا، بولیے بولیے کسی ہور نو عطا کیتا۔ اور اللہ رب العالمین نے باقی نبیاں نو بھی امتاں عطا فرمائیاں نے، لیکن جڑی امت اللہ نے اپنے محبوب نو عطا فرمائی نا، اس امت بارے میرا رب اعلان فرماندہ ہے کنتم خیر امت اخرجت للناس۔ اے او امت ہے جڑی ساریاں امتاں چو اعلیٰ امت بن کے آئی ہے، جڑی ساریاں امتاں چو، جڑے زور دے امتی بیٹھے ہو بولو خزارہ، جڑی ساریاں امتاں چو اعلیٰ امت بن کے آئی ہے۔ دوستان ذی وقار میرے محبوب علیہ السلام دے غلاموں، ایک نے حقوق اللہ اور ایک نے حقوق العباد۔ توجہ ہے ایک باری پیار نہ حقوق اللہ ہوندے نے جڑے بندے تے اپنے خالق دے حقوق ہوندے نے، تی حقوق العباد او نے جڑے بندیاں دے ہوندے نے، جڑے بندیاں دے۔ میرے آقا علیہ السلام دے غلاموں، اور تھوڑی جی توجہ کر سو تے گل دے سمجھ اوشی، اگر تہاڈا بھائی ناراض ہو جائے نا، یہ حقوق العباد دے اندر شامل ہے۔ جدوں تک تہاڈا بھائی تہاڈے تے راضی نہیں ہوئے گا نا، ادو تک تھانوں اللہ معاف نہیں کرے گا۔ اللہ ادو تک معاف نہیں کرے گا۔ اگر تہاڈے تے باپ ناراض ہے، جدوں تک تہاڈے تے باپ راضی نہیں ہوئے گا نا، ادو تک اللہ تہاڈے تے راضی۔ اگر تہاڈا ہمسایا تہاڈے تے ناراض ہے، تے ہمسایا جدوں تک راضی نہیں ہوئے گا نا، ادوں تک اللہ راضی، بولیے بولیے، ادوں تک اللہ راضی نہیں ہوئے گا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں، ایتے نے حقوق العباد تے جڑے حقوق اللہ نے، اللہ دے حقوق نے، ہن جدوں بندہ عبادت نہیں کردا، اللہ دی بارگاہ دے اندر آ کے جبین نیاز نو نہیں جھکاندا، رب دی بارگاہ دے اندر آ کے قرآن دی تلاوت نہیں کردا، رمضان المبارک دے روزے نہیں رکھدا، نماز تراویح دے اندر آ کے قرآن دی تلاوت سماعت نہیں کردا، ادوں اللہ جڑا ہے نا او بندے تے ناراض ہو جاتا ہے۔ توجہ ہے پیار نہ لاکھو سبحان اللہ۔ اللہ جڑا ہے او بندے تے ناراض ہو جاندا ہے۔ ہن ایتھے سوال پیدا ہوندا ہے، بھائی باپ ناراض ہوئے تے باپ نو راضی کریے تے رب راضی ہوندا ہے، ویر ناراض ہوئے تے ویر نو راضی کریے تے تاں رب راضی ہوندا ہے۔
اگر دوست ناراض ہوئے تے انہوں راضی کریے تے تاں رب راضی ہوندا ہے ہمسایہ ناراض ہوئے تے انہوں راضی کریے تے تاں رب راضی ہوندا ہے جی اگر رب ناراض ہو جائے تے پھر کتے بوئے تے جائیے تو سمجھ آئی یا کوئی نہ ایک باری موڑا کو کا پیار نہ سبحان اللہ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام دراغ لے حسین منظر والا غور کرنا جڑا حسین منظر میں تریاں سماعتاں دی نظر کرنا چاہنا وہاں اگر باپ ناراض ہو جائے تے باپ دے دروازے تے جا کے معافی منگنی پوندی باپ ناراضی ہو جائے تے رب راضی ہو جاندا ہے ہن میرے آقا دے غلاموں جدوں خلاق دو عالم ناراض ہو جائے جدوں عرشاں دا مالک ناراض ہو جائے ساری کائنات نو عزتاں دین والا ساری کائنات نو عزتاں دیاں پگڑیاں عطا کرن والا ساری کائنات نو رزق دین والا ساری کائنات نو دولتاں دین والا ساری کائنات نو پیدا کرن والا جدوں رب العالمین ناراض ہو جائے تے پھر آشاں کدے بوئے تے جانا ہے تے آؤ نظرہ رب دے قرآن دی بارگاہ دے اندر جائیے جڑا قرآن اللہ نے اپنے یار دے قلب انور دے نازل فرمایا وے جڑا قرآن آمینہ دلال اگر مکے دیاں گلیاں دے اندر چل رہا ہے رب قرآن بنا کے مکے دیاں گلیاں دے اندر نازل کر رہا ہے تے رب اعلان فرماندا ہے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد جدو رب دا یار غار شور دے اندر اس پہاڑ دی ٹوٹی دے جڑی غار ہے جتے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تیرے میرے لجپال نبی نو اپنے کندیاں تے اٹھا کے لے گئے نے ہن میرے آقا دے غلام تھوڑا جہا منظر پیش کرنا چاہنا وا اور اس منظر نو میں اپنیاں نگاہاں دے نال ویکھ کے آیا وا اور میں جدوں دھیان ماریا ہے جدوں سیدنا صدیق اکبر دی محبت والغور کیتا ہے اتنا لمبا سفر پہاڑ دا کوئی سیڑھی نہیں لیکن صدیق میرے نبی نو اپنے کندیاں تے چک کے غار سور دے اندر لے کے گئے نے اج تیرے میرے کلوتی عام حالت دے اندر نہیں اس غار تے پہنچیا جانا لیکن واہ صدیق تیرے پیار تو قربان جاواں واہ صدیق تیری محبت تو قربان جاواں جس صدیق نے دنے نہیں رات اندھیرے دے اندر میرے لجپال نبی نو اپنے کندیاں تے چوکے غار شور دے اندر لے کے گئے نے تے جدو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی گود ہے آمینہ دے لال صدیق اکبر دی گود دے اندر آرام پہ فرما دینے بار غار دے دروازے تے جدو کافر میرے نبی نو تلاش کر دے آئے نے صدیق اکبر عرض کر دے نے سونے مدینے دیا تاجدارا حامیم دیا کڑلا والیا ودوہا دے چہرے والیا واللیل دیا سونیاں تے پیاریاں ظلفاں والیا رب دیا سونیاں محبوبہ غار دے دروازے تے دشمن آ گئے نے کہ ہون اللہ نے قرآن میرے کریم نبی دی بارگاہ دے اندر جبریل نو بھیجے آوے تے قرآن لے کے جبریل میرے نبی دی بارگاہ دے اندر آیا ہے تے جبریل آ کے عرض کر دینے شانی اسلین اذ ہما فی الغار اذ یقولو لصاحبہ لا تحزن ان اللہ معنا میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام ان در اگلے حسین منظر بلگر جا میرے آقا اگر عائشہ دے حجرے دے اندر جاندے نے رب قرآن عائشہ دے حجرے دے اندر نازل فرماتا ہے میرے آقا 27 رجب المرجب دی رات اگر عرش اولادیاں بلندیاں تے جاندے نے رب عرش اولادیاں بلندیاں تے میرے کریم نبی تے قرآن نازل فرماتا ہے ان میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام ہو
اسا اس قرآن کو پوچھیا قرآن جدو اللہ رب العالمین ناراض ہو جائے ساری کائنات دا خالق ناراض ہو جائے مولا پھر کتے بوئے تے جانا ہے تے رب کائنات قرآن جو آواز آئی وَلَوْ اللَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ پڑھ لو رب دا پاک قرآن پڑھ لو رب دا پاک قرآن کیونکہ رمضان المبارک دا مہینہ ہے اس مہینے دے اندر اللہ نے قرآن نازل فرمایا ہے تے اعلان فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن پڑھ لو رب دا پاک قرآن پڑھ لو رب دا پاک قرآن انجنی ذرا تھوڑا جا ذوق دا مظاہرہ کرو نا تے مل کے بڑی ہے پڑھ لو رب دا پاک قرآن پڑھ لو رب دا پاک قرآن ایسی لا ریب کتاب ایسی لا ریب کتاب جتا ویکھن این ثواب ایسی لا ریب کتاب جتا ویکھن این ثواب جس نو ڈٹھیا تے ہاتھ لایا جس نو ڈٹھیا تے ہاتھ لایا وقت اور ایمان پڑھ لو رب گونج پہ آ جائے پڑھ لو رب دا پاک قرآن پڑھ لو رب دا پاک قرآن پڑھ لو پڑھ لو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اللہ دا قرآن بول کے اعلان فرماندہ ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جاؤ گا جدوں تہاڈے کولوں کوئی گناہ ہو جائے جدوں کوئی غلطی ہو جائے جدوں کوئی خطا ہو جائے نا تے ادوں میرے یار دے بوئے تے آ جاؤ ادوں میرے یار دے کیا بات ہے ظہیر ساؤنڈ سسٹم کیا بات ہے ظہیر صاحب زندہ بات آج مبارک دیتی نا جدوں بے ہی ہو رہی ہے ماشاءاللہ پھر بھی نہ دی مبارک میرے یار دے بولو بولو میرے یار دے اور جڑے جے یار دے بوئے تھے جانا چاہتے ہو تھے بولو اللہ سارے انو حضور دے گنبد خضرہ دی زیارت نصیب فرمائے خدا دی قسم میں او نگری بڑی حسین نگری ہے بڑی حسین دھرتی ہے جڑا کعبہ ہے نا جڑا مکہ ہے او مرکز عبادت ہے او کیے بولو مرکز ہے مکہ کیے مرکز ہے عبادت ہے تے مدینہ مرکز عشق ہے مدینہ کی ہے مرکز عشق ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں خدا دی قسم ہے مدینے دیاں جڑیاں گلیاں نے نا وہ بھی بڑی خوبصورت نے مدینے دے بازار بھی بڑے خوبصورت نے مدینے دی جڑی ہواواں تے فضاواں نے وہ بھی بڑی خوبصورت نے مدینے دے دن تے راتاں بھی بڑیاں خوبصورت نے اور خدا دی قسم ہے جدوں حضور دا گنبد خضرہ عاشقاں نو نظر آندا ہے نا تے عاشق تڑپ جاندے عاشق اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ایک عام حضور دا غلام جڑا ہے نا ایک عام حضور دا امتی جدوں مدینہ طیبہ دی حسین نگری دے اندر جاندا ہے نا خدا دی قسم جدوں جدائی دیاں گھڑیاں آندیاں نے نا تے ایک گنہگار حضور دے امتی کولوں بھی او جدائی دیاں گھڑیاں برداشت نہیں کیتیاں جاندیاں
توجہ ہے؟ وہ جدائی دیاں گڑیاں برداشت نہیں کیتیا جاندیاں تے میرے آقا دے غلاموں ذرا غور کرو نا، جس حسین دا بچپن مدینے چ گزریا ہے، جس حسین دا لڑکپن مدینے چ گزریا ہے، جس حسین دی جوانی مدینے چ گزری ہے، جڑا حسین میرے نبی دے کندھیاں تے کھیلدا رہیا ہے، تے جدوں اس حسین نے مدینہ چھڈیا ہوے گا ادوں حسین دی کیا کیفیت ہوے گی۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اے تے بات ہے نا انسانہ دی کہ انسان جڑے اشرف المخلوقات نے جدوں حضور دے گنبد خضرا تو حضور دی بارگاہ چ جدا ہوندے نے تے انہاں دی کیفیت ہوندی ہے، خدا دی قسم ہے جڑے اس نگری دے اندر جانور رہندے نے نا، انہاں جانوراں نوں بھی میرے نبی دے شہر نال بڑا پیار ہے، انہاں جانوراں نوں بھی میرے نبی دے شہر نال بڑا تھانوں بھی ہے پیار۔ ایک واری پیار نال آکھو کہ سبحان اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، حضرت اسماعیل امرتسری رحمت اللہ تعالی علیہ، توجہ ہے؟ میں گل مدینے دی کروں گا تے یہی گل کر کے تے پھر میں اپنی تقریر نو ختم کر چھڑنا ہے۔ چلو ٹھیک ہے جی۔ آپ حج واسطے گئے نا تے تمام ارکان مکہ المکرمہ دے اندر ادا کیتے، میدان عرفات، مزدلفہ، منا، اتھے شیطان نو کنکریاں بھی ماریاں نے، کعبۃ اللہ دا طواف بھی کیتا ہے، او صفا تے مروہ دیاں دوڑاں بھی لائیاں نے، مقام ابراہیم تے نوافل بھی ادا کیتے نے، رکن یمانی نو بھی بوسے دیتے نے، حجر اسود نو بھی چومے ہیں تے آپ فرماندے نے میں حج کر کے نا تے جدوں مدینہ طیبہ دی حسین نگری دے اندر آیا نا، توجہ ہے؟ ایک باری مڑ پیار نال آکھو سبحان اللہ۔ تے آپ فرماندے نے جس ہوٹل دے اندر میری رہائش ہے نا، اتھی جدوں دسترخوان لگدا سی نا تے ایک بلی جڑی نا او میرے دسترخوان تے آ جاندی سی، ایک بلی حضور دے شہر دے اندر رہن والی۔ آپ فرماندے نے میں جننے دن اتھے رہا نا، او بلی جدوں بھی کھانے دا ٹائم ہونا، جدوں سفرہ بچھانا، دسترخوان لگانا، تے اس بلی نے آ جانا، کدی میری گود کدی میرے سینے نال، کدی میرے کندھیاں تے اس بلی نے میرے نال بڑا پیار کرنا، اس بلی نے میرے نال بڑا پیار کرنا۔ تے آپ فرماندے نے بلی میرے نال پیار کردی سی تے میں اس مدینے دے شہر وچ رہن والی بلی نال پیار کردا سا۔ آپ فرماندے نے جدوں آخری لمحات آئے نا میرے مدینہ طیبہ تو جدائی دے تے میرے دل وچ خیال آیا کہ اے جڑی بلی ہے نا اے میرے نال پیار کردی ہے، میں اے دے نال پیار کردا، تے آپ فرماندے نے میرا دل کیتا میں اس بلی نو اپنے وطن لے کے جاواں۔ جناب غلام شبیر صاحب، اس بلی نو میں اپنے وطن لے کے جاواں۔ آپ فرماندے نے جدوں میں ارادہ کیتا نا تے دوپہر دا وقت سی، میں دسترخوان بچھایا تے میں تھوڑی دیر تک انتظار کیتا با بلی ہونے آ جاندی ہے، ہونے آ جاندی ہے، بڑی دیر لنگ گئی بلی کوئی نہ آئی، بلی کوئی نہ آئی تے آپ فرماندے نے میں سوچیا با ہو سکتا ہے کدھر اگے پیچھے نکل گئی ہوئے، شام نو آ جائے گی۔ تے جدو شام دا دسترخوان لگایا تے شام نو بھی بلی کائی نہ آئی تے میں راتی چلدا چلدا نا حضور دی بارگاہ بھی جدو پہنچیا نا تے آپ فرماندے نے او بلی حضور دیاں جالیاں نال چمٹ کے رو رہی ہے، او بلی حضور دیاں جالیاں نال، میں سوچیا ہو سکتا ہے تھے آئیے تے صبح میرے دسترخوان تے آ جائے گی۔ فرماندے نے میں حاضری دے کے واپس جدو پہنچیا نا تے رات پئی تے اکھ لگ گئی، قسمت دا ستارہ چمک گیا۔
قسمت دا ستارہ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام ذرا توجہ کر دے جانا حضرت اسماعیل امر سری رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے جدو میری اک لگی میری قسمت دا ستارہ چمکیا تے مدینے دا مائی میرے خواب دے اندر آ گیا آمینہ دا لال میرے خواب دے اندر آیا ہے حضور نے رخ بدوحا دا دیدار کرایا ہے جدو رخ بدوحا دا دیدار کرایا ہے تے آپ فرما دینے میں لجپال نبی نو جدو سامنے ویکھیا ہے تے اس تے عاشق دی کلم اٹھے تے عاشق پتہ ہے کی کہندہ ہے سفنے دے وچ ہی ملے تے میں گل وچ پا لیا سفنے دے وچ ہی ملے تے میں گل وچ پا لیا ڈر دے مارے آنکھیں نہ کھولا کتے پھر بچھڑنا جا امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام ذرا غور کرنا حضرت اسماعیل امر سری رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے جدوں لجپال نبی دے رخ بدوحا دا دیدار کیتا ہے آمینہ دے لال دیاں واللیل ظلفانو تکی آئے خواب دے اندر لجپال نبی آئے ہیں میرے لجپال نبی نے فرمایا اسماعیل قدوں وطن جا رہے ہیں عرض کیتی سونیا صبح اپنے وطن اپنے ملک جا دا ارادہ رکھ داوا لجپال نبی نے فرمایا اسماعیل کلا جا رہا ہے یا تیرے نال کوئی اور بھی جا رہا ہے اسماعیل امر سری رحمت اللہ تعالیٰ علیہ فرض کر دے لے سونیا اور تے کوئی نہیں جا رہا سونیا تیرے شہر دے نگرے دے اندر رہن والی ایک بلی ہے سونیا او بلی میرے نال بڑا پیار کر دی ہے میں اس بلی نال بڑا پیار کر داوا سونیا میں اس بلی نو لے کے جا رہا ہاں ہن میرے لجپال نبی دے غلام ہو جملے سن کے تڑپ جاؤ گے میرے آقا نے فرمایا اسماعیل کلا ٹر جا جدوں دا تو ارادہ بنایا ہے او میری نگری دے اندر رہن والی بلی جڑی ہے میریاں جالیاں دے نال چمٹ کے رو رہی ہے اپنیاں عرضاں پہ پیش کر دی ہے اپنیاں داستانہ پہ پیش کر دی ہے تے اے عرض پہ کر دی ہے تیرے ٹکڑوں پہ پلے تیرے ٹکڑوں پہ پلے آقا غیر کی ٹھوکر پہ نہ ڈال تیرے ٹکڑوں پہ پلے آقا غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا
آقا فرماندے نے اسماعیل بلی زارو قطار رو رہی ہے میریاں جالیاں دے نال جے بڑھ کے تیری شکایت پہ کر دی ہے تے بلی میری بارگاہ دے اندر عرض پہ کر دی ہے سونیاں اسماعیل تہاڈا عاشق ہے سونیاں اسماعیل تہاڈا دیوانہ ہے سونیاں اسماعیل تہاڈا پروانہ ہے انہوں جا کے تساں آکھو واپس ٹر جائے سونیاں میں ٹکڑیاں تے پل دی رواگے لیکن سونیاں میرے کولو تہاڈا شہر مدینہ نہیں چھٹدا میرے کولو تہاڈا شہر مدینہ نہیں چھڑدا میرے کولو تہاڈا شہر مدینہ اوے تے حضور دے شہر چران والے جانوراں دی کیفیت ہے تے جی جانوراں دی کیفیت دا عالم ہے تے حضور دے غلاماں دی کیفیت دا کی عالم ہوے گا دوستان جی وقار میری گفتگو ختم ہے قبلہ قاری صاحب دی طرفوں میں حکم ہے بھئی تساں اے کلام ضرور سناونا ہے سننا چاہندے ہو تسی سارے سننا چاہندے ہو بٹ ٹائم بالکل مختصر رہ گیا 8 منٹ ہو گئے ہاں افطاری ٹائم تھی ہونی آپ پریشان نہیں ہونا قاری صاحب دا میں خصوصی حکم ہے تے کچھ چند دوستان دی فرمائش بھی کل بھی افطاری تے ذکر کر رہے سن رتے پوری اے بڑے دیاڑے ہو گئے کلام تو نہیں سنایا تے ہن میں سنان لگا تے ذرا مل کے پڑھیا ذرا جڑے جڑے مولا حسین دے منن والے ہو ویسے میں انج لگدا تسی سارے ہی مولا حسین دے منن والے ہوں میں پتہ لگ وینا بھئی کیڑے کیڑے منن والے ہو تے کیڑے کیڑے نہیں ہو منن والے رسول اللہ بابا علی اجے بھی پوچھدا حسین کے سونی جی میں تو ہاڑی سلائے ذرا باواں میں اتاں کنڈو تے تھوڑا تھوڑا آ جڑی زبان ہے انہوں ہی کھولو رسول اللہ رسول اللہ بابا علی رسول اللہ رسول پوچھتا ہے او ماں حسین دے او ماں حسین دے او ماں حسین دے او ماں حسین دی ہے جڑی میرے نبی دے قدمہ میں سامنے جنت البقیع دے اندر آرام بھی کر دی ہے او ماں حسین دے نبی دے تھی اجے بھی پوچھدا جس نہیں آئے بازو تھلے کر لے اجے بھی پوچھدا حسین کی گود نبی وچ حسین پلے گود نبی وچ حسین پلے سونا امام جھلے حسین پنجتا جنہ دے بازو ویلڈنگ نے انہوں نے اجازت ہے جنہ نو رب نے بیمار کربلا دا صدقہ سے دیتی ہے بازو کھڑے کرو حسین پنجتا حسین پنجتا حسین پنجتا دا پنجواں جیے اجے بھی پوچھدا حسین کی رسول نانا رسول نانا بابا علی اجے بھی پوچھدا ایتھی آگے نے شاعر نے کمال کر چھڑی ہے حیران سب نے حیران سب نے یزیدی ٹولے بغیر دھڑ دے
حسین بولے شہیداں دے یو زندگی ہے اجے بھی پوچھ دیں حسین کے یار زندہ ملاقات باقی وآخر دعوانا